امام بخاری رحمت اللہ تعالی علیہ دی والدہ فرماتے ہیں میں کوٹھے وچ پایا تے جدوں میں خواب تے سیدنا ابراہیم علیہ السلام ملے تے میں بڑے خوش ہو کے اٹھ کے میں کوٹھے وچ ویکھیا تے حضرت امام بخاری رحمت اللہ علیہ کھڑے ہوئے سبحان اللہ پتر دین والا اللہ ہے اپنا دین والا اللہ ہے تے دعا منگیے اللہ تو ڈرائی کٹے تے اللہ ابراہیم علیہ السلام کو کل لیا آپ دے سنے امام بخاری کا مطلعہ نے 16 سال میں جب امام بخاری نے بخاری دن رات کی بھی تے لکھی ہمیں آؤ نا حدیث میں تے نو قرآن میں تے بھی اہل کریم امام بخاری کا مطلعہ نے ایک حدیث لکھنے بعد پہلا غسل کیتا ہے
سرکار قرآن صلی اللہ علیہ وسلم نے اللہ محمد روسی آدم درناد بیتان دابا جی مالک ہو گیا مفنی دیو جی کیو ہے تیرے بعد پھل پانی دی گیا تیرتا گیا میں بغیر پچھو پھل لیا پھل ہے مفنی دیو لگنا بندہ چنگا لگنا ہے آج دا ہم بندہ تے معافی منگ دی کیڑی لوڑ سی میں کہ جا جا جو چاہے گا پر اے لوگ نے جنہاں نوں اگوں دا خوف ہے او وراثت جو بہن دا وی حصہ دین گے بھرا دا وی حصہ دین گے او پتہ نہ میرا مال ہے نہ میں کیا ہے باپ دا لیدا کیا ماں دا لیدا کیا بہن دا لیدا کیا بیٹی دا لیدا کیا او پتہ مرنا منا کو مٹی تھلیا ہوا ارے جا رہا ہوں اللہ نے صاحب مرد حاکم ہی ہر حال وچ لیکن ایک وقت آیا اللہ کو پوچھو معافی دے دے پر معافی نہیں میری ایک بچی ہے اکھوں اپنی کنوں بولی منہ جو بھوکی ہتھوں ٹوٹی پیروں لنگڑی انہاں گوشت نہیں ہویا لائے گروہ میں شیع بلدے ولا بسمان
جاء رب من الدار
الہی تے فاشا گلاں بولدے نے علمان سچے نے قران دی اللہ کے پروار مائی مرتے ہے مولا نصار تے حاکم ہے حاکم دا